بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ ہور ودھ گئی جنگلی بوٹیاں دی، نی تینوں سیتیے کھول سنا دئیے۔ تے وکھو وکھرے اثر تے نام جیہڑے، اک اک دے سب سمجھا دئیے۔ نی پیداوار رضا دی باجھ حکمت، تے ایویں نہیں ایہہ گل گوا دئیے۔ تے علم ہنر وی وقت سر ظاہر کریے، تے ہوندے وس نہ کدی چھپا دئیے۔ نی تینوں سارکی کملیے جٹیے نی، تے ایویں عمر نہ اسیں ونجا دئیے۔ تے گتھلا گناہ دا ایہہ سریر میرا، تے دارو نویں توں نواں بنا دئیے۔ تے 14 طبق فقیر دی وچ بغلی، تے آون نظر جے چات نوں پا دئیے۔ تے چارے کوٹ کچلول دے گھیر اندر، تے حکم رب دے نال وکھا دئیے۔ تے بادشاہاں دا لکھ تے ککھ فقراں، تے آوے مہر تے کسے نوں چا دئیے۔ تے تینوں دسنا علم سناسیاں دا، تے ایہہ گل نہ دلوں بھلا دئیے۔ نی مشک عشق دی پھل توحید بوٹی، تے دوویں کٹ کے جنوں سنگا دئیے۔ تے برکت نال سچے سائیں صاحب دی نی، تے ست جنم دا روگ گوا دئیے۔ تے بوٹی آدمی سندا دی پٹھ دے کے، تے سوہنا رنگ تے روپ وٹا دئیے۔ تے پتر صدق یقین دے گھوٹ کے تے رس نال ایمان پیا دئیے۔ تے وڈی کیمیا ایہہ اکسیر نسخہ، تے سونا پتھروں ترت بنا دئیے۔ نی ہور روگ ہے جان دا سمجھ کڑیے، تے ایویں بڑک نہ کسے نوں لا دئیے۔ تے بوٹی سونف توں لاہ تریل قطرہ، تے اکھیں انھیاں وچ چوا دئیے۔ تے اللہ فضل کرسی روشن ہون دیدے، تے نور چاننا نظر وکھا دئیے۔ تے ادرونی تے فرید بوٹی، تے پٹ نال جندڑو پا دئیے۔ تے آون نت ایہہ کم سپادیاں دے، تے لڑے سپ تے ترت کھوا دئیے۔ تے سانگا ولی تے گورکھ پان بوٹی، تے بہوں پھلی بدیل وی چا دئیے۔ تے گیا زور جوانی دا فیر آوے، تے بڈھے مرد نوں جدوں کھوا دئیے۔ تے ککھ مار شنگرف بانسی وچ بوٹی، تے ڈکا وادھڑے روگ نوں پا دئیے۔ تے لکھ پیڑ کرن پرنیل بوٹی، تے چنگی گھوٹ کے لیپ کرا دئیے۔ تے کرکرا گڑتھی تے اک سنگی، تے دند پیڑ تے گھٹ ملوا دئیے، تے گدڑ وار کھلاسڑا توڑ کے تے ساہ کھنگ تے ترت کھوا دئیے۔ تے جل کنگنی تے کوڑے پال بوٹی اتے آدرانی نال ملا دئیے۔ تے ایویں درد شقیقے دا دور ہووے تے ادھے سر دی پیڑ ہٹا دئیے۔ تے روڑے وٹڑی تے بکرین بوٹی تے نت عاجزاں بھکھیاں چا دئیے۔ تے پیسہ مار دو ہرن کھری اندر اتے روگ سرسام چلا دئیے۔ تے ارنیل گٹھی بچھر ہور شیکن تے چاندی مار کے ترت وکھا دئیے۔ تے جوف جگر تائیں ایویں ای دور کریے تے بھاویں اک دو ککھ کھوا دئیے۔ تے سیس ملکی تے چھٹ میل بوٹی تے بواشیر ملیشیاں لا دئیے۔ تے بوٹی پوڑ بھڑنگ نوں گھوٹ کے تے غشی اتے خفتان گوا دئیے۔ تے گھگر ویل تیل بیج تمیاں دے تے وکھو وکھرے گھٹ رلا دئیے۔ تے بن وچ تیاگ دے ہون شافے تے رحم حیض دا بند کھلا دئیے۔ تے بھگ نیل کلنج نوں گھوٹ کے تے پوس والیاں تیک کھوا دئیے۔ تے پارا مار وچ ستیاناس بوٹی تے جوآں سر دیاں سب گوا دئیے۔ تے کشتہ مار فولاد فرید بوٹی تے جوف جگر تے نت کھوا دئیے۔ تے گھول مشک کفور تے لونگ کیکر تے شہبت رن دی بہت گھٹا دئیے۔ تے برا روگ کمبخت سکوترے دا تے دارو رس دا انج بنا دئیے۔ تے بوٹی کول کندول دے وچ دے کے تے رتا مار حقیق کھوا دئیے۔ تے جیہدی سرت تے ہوش نہ رہے قائم، تے داغ اک دماغ چ لا دئیے۔ تے پانی چھل انار دا رن ورتے، تے شرم گواں دے روگ ہٹا دئیے۔ تے رسا برگ انڈول ممولیاں دا، تے دے کے نشہ افیم چھڈا دئیے۔ تے بوٹی گڑد پتال تے ہتھ جوڑی، تے ہور سینکھیا وی نال رلا دئیے۔ ترک سجک تے تپ کھانسی، تے سنگ پتی عنبر نال رلا دئیے۔ تے افیم گولی وچ رس کانبل، تے دمہ ساہ تے گھن کھوا دئیے۔ تے بانسا شاہ دے وی جل پتری نوں، تے گب ٹھہرنے کارن کھوا دئیے۔ تے رسا کڈھ کے پت بھکھڑے دا، تے بلغم روگ کھنگار ہٹا دئیے۔ تے ریشہ اتے یکام تے گوندنتی، تے گدڑ دا کھمبور کھوا دئیے۔ تے لومبڑ پاپڑی تے جلرین بوٹی تے رینگن وال دا روگ ایڈا دئیے۔ تے پنڈے وچ جے لہو پساد ہووے تے پت پاپڑی رس پیا دئیے۔ تے چھل نم کھرال تے دھریک چھانا تے میل کتھ جوواں وی پا دئیے۔ تے نسخہ ہور دساں کچور مرچاں تے بادی قبض دی مرض ہٹا دئیے۔ تے پانی پت دھتورے تے بسرے دا تے پوے حلق تے کڈھ پیا دئیے۔ تے پکھڑے بھنگ دے وچ گئے مار چیزاں تے مزہ دین جے ذرا چکھا دئیے۔ تے بن گولیاں دو جام عشق دیاں تے قلعہ کوٹ فساد ایڈا دئیے۔ تے اگ وچ ہڑتال نوں مار کے تے روگاں ڈاڈھیاں تے ورتا دئیے۔ تے 10 مول ترک تے پھل اکاں تے ڈھڈ پیڑ نوں ایہہ دوا دئیے۔ واہ واہ۔ تے جیہڑی فقر درویش دی خورش بوٹی نی، تینوں اوس دی خبر سنا دئیے۔ تے میوے سبز درخت دا مار پھکا تے کتے نفس دا حلق گوا دئیے۔ نی خلقت رب دی تے نت دیا کریے تے جیو کسے دا نہ دکھا دئیے۔ تے وڈی پہنچ والا جنوں دھاریا میں تے ناں لیندیاں ای سیس نوا دئیے۔ نی ہویا مہر دے نال بھرپور بھانڈا تے دنیا داراں نوں پے دوا دئیے۔ تے فضل رب تھیں اونتر نکھتراں نوں تے ددھاں پتاں دے نال رجا دئیے۔ نی توں وی منگ میتھوں جو کجھ منگنی اے تے ہتھو ہتھ تینوں ہنے چا دئیے۔ نی برکت نال میراں محی الدین دی نی تے کلی انج دی انج پوا دئیے۔ نی جیہڑا لالچی تے بدکار ہووے تے کدی کول نہ بہن نوں جا دئیے۔ تے حاجت مند دنیا داراں روگیاں نوں تے نام رب دے فیض پہنچا دئیے۔ نی پنجاں پیراں دی وی مینوں تھاپنا اے تے سامنی ہو نہ پٹھ وکھا دئیے۔ نی اوہدے وس نہ جند توں فرق کریے تے جیہدے نال وی پیار نوں پا دئیے۔ تے بڈھا مرد جے کرے جوان ووہٹی تے اوہدے واسطے قبر کڈھا دئیے۔ تے اوہدا کم تمام ہو گیا جانو تے مردہ فجر چاں شام دفنا دئیے۔ نی اوہلے ککھ دے لکھ گئے بھاگ بھریے تے گل ہس کے نہ گوا دئیے۔ تے وارث شاہ فقیر تے پیر کولوں تے نیت نال مراد نوں پا لئیے۔ واہ جی واہ۔